الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله تعالى عليه وآله وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما واسيرا ہر قسم دی حمد و ثنات
اللہ جل جلالہ دی ذات واسطے بے شمار لا تعدادن گنو درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد الرسول اللہ سب کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگو اس اللہ دا بے حد شکر ہے جس مالک نے مینو اور تانوں ساریاں نو اس پیغمبر دا امتی بنایا جڑا پیغمبر امامنا فی دنیا اس دنیا تے ساڈا امام و امامنا فی الآخرت آخرت وچ بھی امام و امامنا فی الجنت انشاءاللہ جنت وچ بھی ساڈا امام ہی ہوئے گا انشاءاللہ اللہ میرے سونے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم تے کروڑا رحمتہ نازل فرما دے بھائیو چند دن پہلا ایک بندے دے گھر امیاں والی دا واقعہ ان دے گھر بیٹی پیدا ہوئی انہیں گولیاں مار کے 7 دن دی بچی انہوں 5-6 گولیاں مار کے مار دیتا کیوں ریزن کی وجہ یہ ہے کہ میرے گھر بچی پیدا کیوں ہوئی ہے بیٹی پیدا کیوں ہوئی ہے اب صاحب اندر دا نہیں چلنا ڈبا اندر دا ڈبا نہیں چلنا یہ نہیں چلنا یعنی کہ میرے گھر بیٹی پیدا کیوں ہوئی اس وجہ تو انہیں مار دیتا حالانکہ یہ جڑا معاملہ ہے نا یہ دور جہلیت کے اندر یہ پایا جاندہ سی کہ لوگ اپنی بیٹیاں نو مار دیں دے اور مار دیں گے یعنی کہ میرے گھر بچی پیدا کیوں ہوئی لیکن میں یہ سمجھنا او دور جہلیت کے اندر جدو ماریا جاندہ سی نا وہ باہر نو لے جاندے اپنی بیٹی نو اوتھے لے جاندے جتھے کو ویکھن والا بھی نہ ہوندا کلم کلا ٹویا کڈیا نپ دیتا لیکن اج دا مسلمان انہیں فیر مار کے گولی مار کے شرعام لوگاں دے سامنے انہیں حرکت کی اور سانو یہ پیغام دیتا ہے کہ میرے اندر مسلمان والی علامت نہیں حالانکہ بیٹی یہ اللہ دی رحمت ہویا کر دی اللہ دی رحمت بیٹی ایسی اچھی چیز ہے اگر یہ صحیح نہ ہوندی انہوں جمیں اج دے دور دے اندر منحوس سمجھا جاندہ یا اس دور دے اندر میں نے اللہ دی عزت دی قسمیں اللہ نے میرے سونے پیغمبر محمد نو کدی بھی نہیں سی بیٹیاں عطا فرمانی ہیں آپ نو اللہ نے 2 بیٹے تے 4 بیٹیاں عطا فرمائیاں اور آپ نے تربیت اور بلکہ نبی علیہ السلام دی حدیث ہے جنہوں اللہ نے 2 بیٹیاں دے دی دیاں انہاں دی اچھی تربیت کر لئی میں محمد دا پیغام ہے قیامت والے دن میرے نال انج کھڑا ہوئے گا آج میں 2 انگلاں نے نا اسی طرح ہی میرے نال ہوئے گا اور سونے نبی ہجرت کر کے مدینہ منورہ چلے گئے 2 ہجری
آپ مدینہ منورہ چلے گئے تے سونے نبی دی بیٹی سیدہ فاطمہ تو زہرا سب قید رضی اللہ تعالیٰ عنہ جوان ہو گئیاں نے تے میرے نبی نو فکر لگ جاندیاں نے او ویر جاندے رہن والے جدوں بیٹیاں جوان ہو جاندیاں نے ادو ماپیاں نو اے فکراں لگ جاندیاں نے ادو ماپیاں نو نیندراں نہیں آیا کردیاں جدوں بیٹیاں جوان ہو جاندیاں نے ادو ماپیاں نو فکراں لگ جاندیاں نے اسی طرح ہی میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دین بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ جوان ہو گئیاں نے میرے نبی نو فکراں لگ گئیاں نے سونے نبی نو فکراں لگ گئیاں کوئی معقول جا رشتہ مل جائے نا میں اپنی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ دان نکاح کر دیوان میں شادی کر دیوان اس انتظار دے اندر نین خیروں بھی دینا گننان آفدان آکے دروازہ کھٹکھٹایا گیا سونے نبی جلدی جلدی باہر آ گئے آکے دروازہ کھولیان حضرت ابو بکر صدیق حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی کو لائے آگے کہن لگے نے سونے نبیان اسی توڑے کو لائے آن ایک مشورہ لے کے آئے آن سونے نبی فرما دینے اے میرے یارو میں نو دسو دے سین او کیڑا مشورہ لے کے آئے جنان او کیڑا پیغام لے کے آئے جن حضرت ابو بکر صدیق کہن لگے سونے جن راز ناوان ایک مشورہ لے کے آئے آن آپ فرمان لگے او یار کادا مشوران کیویں دا مشوران کادا مشورہ لے کے آئے ہون ایک کہن لگے سونیان اسی بھی بیٹیاں والیاں سونیا نبیان اسی بھی بیٹیاں والیاں سونیا ساڑیاں بھی بیٹیاں نے سیدہ فاطمہ تو زہرا جوان ہو گئیاں نے سیدہ فاطمہ جوان ہو گئیاں نے سونیا نبیان اسی حضرت فاطمہ واسطے رشتہ لے کے آئے آپ فرمان لگے اوے آن والے ہوں میں نو تہاڈا فیصلہ منظور ہے میں منن لئی تیار ہاں پر میں نو اے تے دسو او کیڑا بندہ ہے جن دے نال میں اپنی بیٹی سیدہ فاطمہ الزہرا دا نکاح کرنا ہے او بندہ کون ہے کی کرتا ہے حضرت ابو بکر صدیق کہن لگے سونے نبیان او اور کوئی بھی نہیں تہاڈے چاچے دا بیٹا حضرت علی المرتضی نے سونے نبیان او تواڈے چاچے دا بیٹا حضرت علی المرتضی حضرت علی دے نال اسی رشتہ لے کے آئے آپ فرمان لگے ہو یاروں تواڈا نام مبارک ہوویں میں انہی دیر تک ہاں نہیں کراں گا جب تک میں اپنی بیٹی فاطمہ نو نہیں پوچھاں گا میں انہی دیر تک ہاں نہیں کراں گا جنہی دیر تک فاطمہ نو نہیں پوچھدا میرے نبی نے پیغام دیتا اور لوگاں نو دسیے کہ پہلا اپنی بیٹیاں نو پوچھا کرو بیٹیاں نو پوچھا کرو اور ویر جاندے رہن والے گل کر جاؤ غصہ نہ کریو پیاریاں غصہ نہ کریں ناراض نہ ہو جاویں غصہ نہ کریں ساڑیاں بیٹیاں بازاراں دے اندر چلیاں جانا سی کدی توجہ نہیں کیتی ساڑی بیٹی کالج یونیورسٹی دے اندر پڑھتی ہیں اسی کدی پیچھے خیال نہیں کیتا نا ساڑی بیٹی جوان ہو گئی ہیں ہن شادی کرنی ہے نا جے کوئی کہہ دے حضرت جی پہلا تیری بیٹی نے جن دن شادی کرنی انہیں ایک نظر ویکھے کہ نہیں ویکھے آیا دے ساڑے غیرت اندر نہیں دا
साढ़े खानदान के अंदर इवें दी हरकत ही कोई नहीं। ना सोनियान आखिर मेरे पाक मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान है, आप दा फरमान है, एक नजर वेख लेना चाहिए। सब तो ज्यादा जड़ी तलाक होंदी है इस वजह तो होंदी है, जड़ी सब तो ज्यादा तलाक दी वजह बनती ए बनती। हाँ अगर कोई वालिदैन अपनी बेटी नू कहे, बेटे नू कहे, तो बेटा कह दे, बेटी कह दे जे आपदे वालिदैन नू जिवें तुसी फैसला करोगे सानू मंजूर है तो ठीक, जे ओ कह देन असी एक बारी देखना है उन्हां दा हक है। असी कहने असी बड़े गैरतमंद, सोने नबी ने अबू बकर नू फरमाया अबू बकर तेरा फैसला मैनू मंजूर, पर उन्नी देर तक हाँ नहीं करांगा जब तक अपनी बेटी फातिमा नू नहीं पूछ लेंदा। मेरे नबी हजरत फातिमा तो ज़हरा को चले गए, मेरे नबी हजरत फातिमा तो ज़हरा को चले जाते ने, जाके मेरे नबी फरमाते ने नी मेरी बेटी फातिमा तू जवान हो गई है। जदों बेटियां जवान हो जांदियां ने उदों मापियां नू फिक्रां ते लग जांदियां ने, बेटी फातिमा तो ज़हरा तू जवान हो गई है, मेरे घर एक रिश्ता आया, मैं रिश्ता करन लगा वां। बेटी फातिमा तेरी की राय आ? बेटी फातिमा तेरा की ज़हन है? रिश्ता बड़ा चंगा है, मेरे चाचे दा बेटा हजरत अली उल मुर्तज़ा है, रिश्ता बड़ा चंगा है, मैं मुहम्मद नू पसंद है। बेटी फातिमा तू दस तैनू पसंद है कि नहीं? हजरत फातिमा चुप कर जांदियां ने। सोने नबी ने फरमा दिता जदों बेटी कंवारी चुप कर जावे उंदी हाँ ही होया करदी है। अगर को मुतलका तलाक याफ्ता है या बेवा उनकी शादी अगे करनी है, उनकी जबान नाल भी उनके कोल हाँ लैनी पैगी। कंवारी अगर चुप कर जाती है सोने नबी दा फरमान है उनकी हाँ ही है। मेरे नबी आ गए, आके हजरत अबू बकर सिद्दीक नू फरमा दिता ओए अबू बकर मैनू रिश्ता मंजूर है, जाओ अली नू पूछ के आओ ना, अली कोल को खर्चा भी है कि नहीं है, अली कोल पैसा है कि नहीं है ना, अली कोल दौलत है ने कि नहीं, अली कोल वलीमे वास्ते कुछ चीज है कि नहीं है ना। हजरत अबू बकर सिद्दीक हजरत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु जल्दी जल्दी हजरत अली उल मुर्तज़ा दे करे आ गए ने। आके हजरत अबू बकर सिद्दीक ने दरवाजा खटखटा दिता, हजरत अली उल मुर्तज़ा जल्दी जल्दी बाहर आ गए ने। हजरत अबू बकर सिद्दीक कहन लगे ओए अली यार तेन मुबारक होन, तेन मुबारक होन जी कादियां मुबारकान, जी कादियां मुबारकान। हजरत अबू बकर सिद्दीक कहन लगे ने अली जी हजरत सोने नबी दी बेटी सैयदा फातिमा तो ज़हरा रज़ी अल्लाह तआला अन्हा दा रिश्ता सी लेके आया, सोने नबी ने हाँ कर दी है, असी रिश्ता लेके आया आपने हाँ कर दी है ना, तेनू मुबारक होन। नबी पाक ने पूछा है अली नू पूछ के आना अली कोल को खर्चा भी है कि नहीं है, वलीमे वास्ते कोई चीज है कि नहीं है। हजरत अली उल मुर्तज़ा कहन लगे हजरत अबू बकर सिद्दीक जी मेरे को शायद कोई नहीं, एक ज़ीरा मौजूद है, एक ज़ीरा मौजूद है जड़ी जंग दे अंदर पैनी जाती है, हाँ मेरे को मौजूद है। हजरत अली उल मुर्तज़ा ने लिया के दे दी। हजरत अली उल मुर्तज़ा कहन लगे अबू बकर ए पुरानी ज़ीरा ए कौन खरीदेगा, ए पुरानी ज़ीरा कौन खरीदेगा। हजरत अबू बकर सिद्दीक कहन लगे अली जी ओ ज़ीरा लिया के दे दे होना, असी मदीने चले जाने मदीने दे बाजारां दे अंदर कोई चंगा खरीदार मिल गया ओनू दे देवांगे। हजरत अबू बकर सिद्दीक ने ज़ीरा पकड़नी है, चलदे चलदे मदीने दे बाजारां दे अंदर जा रहे ने, जाके हजरत उस्मान दा दरवाजा खटखटा दिता गया ना।
حضرت عثمان باہر آ گئے حضرت عثمان باہر آ گئے حضرت عثمان کہن لگے جی کیویں آئے ہون یارو کیویں آئے ہون حضرت ابو بکر صدیق کہن لگے عثمان جی سب تو پہلا تینوں مبارکہ ہون جی قادیاں مبارکان جی حضرت علی المرتضیٰ دا رشتہ سونے پیغمبر محمد دی بیٹی فاطمہ نال طے ہو گیا علی جی تینوں مبارکہ ہون عثمان نو مبارک دیتی حضرت عثمان نے جدو ویکھیا نا زیرہ نو کہنے لگے تو علی دی لگ دی حضرت ابو بکر کہنے لگے ہاں ہاں ہے تو علی دی نبی پاک نے پوچھیا ہے علی کو خرچہ بھی ہے کہ نہیں علی کو دولت بھی ہے کہ نہیں ولیمے واسطے شے ہے کہ نہیں تے حضرت علی کو زیرہ سی اسی بیچن لی آئے کھڑے ہاں کو خریدار مل کیا بیچ دے مانگے حضرت عثمان کہن لگے ابو بکر زیرہ دیاں کڑیاں تے گنونا واہ عثمان تیرے تو صدقے جاوات ایتھے سکا پرا دا ساتھ نہیں دیندہ ایتھے سکا پرا اندے پتیجے مردے پہنے اندے پتیجے اندہ بھائی فوت ہو گیا نا اندے پتیجے پکھے مردے پہنے عید دن آ گئے اپنے بچوں واسطے کپڑے لے کے آندا ہے جتیاں لے کے آندا ہے اندے بچے این جناب اپنے چاچے نو ویکھی جاندے نے انہاں نو عید تے بھی کوئی چیز نہیں دیندا اللہ نے انہاں مال دے دیتا ہے انہاں دولتاں دے دیتیاں نے اے اپنے بھتیجاں نو انہاں نال تعاون نہیں کردا غریب غربا دے نال تعاون نہیں کردا یتیماں دے سر تے ہاتھ نہیں رکھدا میرے سونے نبی دا فرمان ہے اے قطارے می کردا رشتہ داری جوڑدا کوئی نہیں رشتہ داری توڑی جاندا ہے آپ دا فرمان ہے لا یدخل الجنتان قاطع الرحمان جڑا بندہ رشتہ داری توڑدا ہے او جنت اندر جا ہی کو نہیں سکدا اے رشتہ داری توڑی جاندا ہے جنت اندر نہیں جا سکدا اندا بھتیجے نے بھتیجیاں غریب نے ایتھے پرا دے کر سالن شام اے نہیں پوچھدا بھرا نے شاید پکائی ہے کہ نہیں پکائی بھتیجے بھوکے تے نہیں سو گئے حضرت عثمان کہن لگے ابو بکر جی کڑیاں تے گنونا حضرت ابو بکر نے کڑیاں گنیاں 200 کڑیاں بنیاں حضرت عثمان نے پرانی زیرہ دے نمے کر کے پیسے دے دیتے نمی زیرہ دے پیسے ڈبل کر کے دے دیتے 2 زیرہ دے پیسے دے دیتے نے حضرت ابو بکر صدیق نے پیسے پکڑ لینے سیدھا میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم کو لا جاندے نے میرے نبی کو لا گئے میرے نبی نو آکے کہن لگے سونیا نبیان عزیران حضرت عثمان نے خرید لئینان میرے نبی نے انج پیسے پکڑ لینے آپ دا چہرہ انج آسمان دی طرف ٹور پیانان میرے نبی کہن لگے اللہ سونیان عثمان تے راضی ہو جان اللہ عثمان تے راضی ہو جان اللہ عثمان تے راضی ہو جان میرے نبی نے حضرت ابو بکر صدیق نو فرمایا او یار ابو بکر جا حضرت علی المرتضیٰ نو کہہ کے آنا اپنی شادی دی تیاری کریں ادھروں تیاریاں ہو رہی ہیں میرے نبی حضرت ماں ام سلمہ کو لا گئے آگے کہنے لگے نمائی ام سلمان اپنی بیٹی سیدہ فاطمہ زہرا نو تیار تے کرونا حضرت فاطمہ نو تیار کرو حضرت ماں ام سلمان تیار کر دیا پہیاں نے تیاری دے لمحات آ گئے آپ تیار کر دیا پہیاں نے حضرت ماں ام سلمہ دین زبان دے وچ ایسے لفاظ نکل گئے کہن لگیاں نی فاطمہ بیٹا تو پیاری تے بڑی لگ دی پہیاں پیاری تے بڑی لگ دی پہیاں پر کاش فاطمہ تیری ماں سیدہ خدیجہ زندہ ہوں دیاں
پر کاش فاطمہ تیری ماں سیدہ خدیجہ الکبریٰ زندہ ہوندیاں اینا انہاں نوں کنیاں خوشیاں ہونیاں سین چاہے جے اپنی بیٹی نوں تیار کر دینا چاہے جے اپنی بیٹی نوں ودیاں کر دینا نہیں فاطمہ بیٹا آخر دمہ بھی ام سلمہ بھی تیری ماں لگنیاں پر جڑی تیری ماں خدیجہ زندہ ہوندین حضرت ماں جو ام سلمہ نے ایک گل کیتی ہیں حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ دیاں اکھاں وچوں آنسو آ گئے نے آپ رو پئیاں نے آپ دی اکھاں وچوں آنسو آ گئے نے حضرت نو پتہ لگیا میرے سونے نبی نو پتہ لگیا نا آپ مسجد نبوی دے اندر نے آپ نو پتہ لگیا نا حضرت فاطمہ الزہرا روئی جاندیاں نے میرے نبی نو فکراں لگ گئیاں نے حضرت فاطمہ کتے علی دیاں غربتاں ویکھ کے روئی جاندیاں حضرت فاطمہ کتے علی دیاں غربتاں ویکھ کے روئی جاندی ہیں میرے نبی جلدی جلدی آ گئے نے آ کے میرے نبی نے حضرت فاطمہ نو اپنے سینے نال لایا آپ نے پیار کیتا آپ نے حضرت فاطمہ دا متھا چومیا آپ فرمان لگے بیٹا فاطمہ کیوں روئی جانی ہیں حضرت علی دیاں غربتاں یاد آ گئیاں نے تا روئی جا رہی ہیں تا روئی جانی ہیں حضرت فاطمہ کہن لگیاں نانا بابان میں اپنے علی دیاں غربتاں نو ویکھ کے نہیں رو رہی نا بلکہ اج میں اپنی ماں سیدہ خدیجہ دیاں یاداں آ گئیاں نے اج میں اپنی ماں سیدہ خدیجہ دی یاد آئی ہے سیدہ فاطمہ نے گل کیتی تے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دیاں اکھاں وی بدیدہ ہو جاندیاں نے آپ دیاں اکھاں وچوں وی آنسو آ گئے نے آپ دیاں اکھاں وچوں وی آنسو آ گئے نے آپ رو پیندے نے میرے نبی حضرت فاطمہ نو فرماندے نے نی میری بیٹی فاطمہ تینوں پتہ ہے نا تیرے باپ نو اوکھے ویلے تیری ماں خدیجہ دیاں دولتاں تے کم آئیاں سی بیٹا فاطمہ میرے تے مشکل وقت ہے تیری ماں خدیجہ نے میرا ساتھ دیتا ساری زندگی سیدہ فاطمہ نے کوئی سوال نہیں سی کیتا سوائے ایک سوال تو وہ کیڑا سیدہ فاطمہ حضرت خدیجہ الکبریٰ دنیا تو جا رہی نے میرے نبی نو کہن لگیاں نے سونے نبی آپ میں تواڈے نال اینی زندگی گزاری ہے جے غربتاں آئیاں نے میں خدیجہ نے کدی بھی تواڈے کول سوال نہیں کیتا نا اے نہیں کیا تواڈے گھروں مینوں ملیا کی ہے سونے نبی آپ میں خدیجہ دے 3 سال دی جدائی آئی سونے نبی آج میں تواڈے کولوں او بھی نہیں سوال کیتا پر سونے نبی آج ایک سوال کرن لگیاں میرا من لیا جے آپ فرمان لگے نے خدیجہ الکبریٰ او کیڑا سوال کرن لگی ہیں او کیڑا سوال کرن لگی ہیں سیدہ خدیجہ کہن لگیاں اوے میرے سرتاج محمد صلی اللہ علیہ وسلم ایک سوال کرن لگیاں میں دنیا تو جا رہی ہوں میری بیٹی فاطمہ الزہرا اے سر تے سب تو پہلا ماں والا ہاتھ رکھنا ہے اینو کدی بھی ماں دی یاد نہیں آن دینی نان اینو کدی ماں دی یاد نہیں آن دینی نان سیدہ خدیجہ دین پہلا ہاتھ ماں والا رکھنا ہے پھر باپ والا رکھنا ہے میرے نبی سیدہ خدیجہ الکبریٰ نون انج کر کے تسلیاں دے رہے نہیں میری خدیجہ پریشان نہ ہون میں محمد میں کراں گا حضرت فاطمہ الزہرا خدیجہ الکبریٰ فوت ہو گئی ہمیں حضرت فاطمہ الزہرا میرے نبی اچ کر کے اپنے سر تے حضرت فاطمہ دے ہاتھ رکھ دیتا نام آپ فرمان لگے نہیں میری بیٹی فاطمہ اس دن تو بعد آج دے دن تک میں تنوں کدی بھی ماں دی یاد نہیں آن دیتی
میں محمد نے میں کیتا ہے سب تو پہلا تیرے تے تیری ماں ختیجہ والا ہاتھ رکھدا سان، پھر تیرے دین میں اپنے باپ محمد والا ہاتھ رکھدا سان، نی میری بیٹی فاطمہ تو زاران میں قدیمین تانوں تیری ماں دی یاد نہیں آن دیتی نان، سیدہ فاطمہ تو زاران تیار ہو گیا نے ادھروں میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم خبرہ دین والے نے ایک خبر دے دیتی ہیں سونیان علی اور مرتضیٰ دین برات مسجد نبوی اندر آ گئی ہیں، میرے نبی جلدی جلدی چلے گئے جا کے حضرت علی اور مرتضیٰ دا نکاح پڑھا دیتا، میرے نبی نے نکاح پڑھایا حضرت علی اور مرتضیٰ دا نکاح حضرت فاطمہ دے نال پڑھا دیتا، میرے نبی مسجد اندر نکاح پڑھا کے آپ حضرت فاطمہ نال الوداع پہ کر دینے نان، آج میرے سونے نبی دیان اکھاں میں جو آنسو آ گئے، آج میرا نبی رو پیان آگر کے میں نہ روانان، میرے نبی دا کرتے ویران ویران ہو گیا نان، میرے نبی دا کرتے پہلا ہی ویلا ہو گیا ہے، سیدہ خدیجہ دل کو بران دنیا تو چلیا گئیان کرتے ہو دو ہی ویران ویران ہو گیا نان، میرے نبی دے دو بیٹے بچپن اندری فوت ہو گئے، ایک بیٹان بی بیماریاں قبطیاں وچون اللہ نے مدینہ منورہ جا کے دے دیتا نان، 18 مہینے دے ہوئے نے حضرت ماریا قبطیاں وچون ایمہ نام میرے نبی نے ابراہیم رکھ دیتا سی نان، 18 مہینے دے ہوئے نے بخار ہو گیا نان، حضرت ابراہیم نو بخار ہویا، حضرت آپ دی بیٹین سیدہ زینب میرے نبی کو لا جاندیاں نے آگے کہندیاں نے ابو جین میرا بھائی بیمار ہو گیا ہے نان، میرے نبی فرما دینے تیرے بھائی دان دھلا مر گئے میں محمد کی کرام، حضرت ماریا قبطیہ نے بار بار کہہ دیتا سونے جلدی اکبر اپنے کرے تے آنان، میرے نبی آگئے انج کر کے اپنے بیٹے نو اٹھا لیا نان، ادھر حضرت ابراہیم آخری ہچکی لے رہے آئے نان، ادھر آخری ہچکی لئے دنیا فانی تو چلا جانتا ہے، اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون، بچپن دے اندرین میرے نبی دے بیٹے فوت ہو گئے، آپ دیا بیٹیاں بھی فوت ہو گئیں، کرتے میرے نبی دان پہلا ہی ویران ویران ہو گیا، سیدہ فاطمہ تو زہران وہ آخری بیٹی سین میرے محبوب دین، آج میرے نبی انہوں نے ودیاں تک کر دینے نان اپنے پیا دے گھر جا رہی ہیں، سیدہ فاطمہ تو زہرا جا رہی ہیں، میرے نبی دیان اکھاں میں جو آنسو آ گئے آپ رو پیندے نے، حضرت فاطمہ تو زہرا نون میرے نبی نے الوداع کر دیتا نان، خیر دن گزر دے پینین اومی دن آ گئے اومی وقت آ گیا نان، حضرت فاطمہ تو زہرا اپنے بابے دے کرے آ جاندیاں نے، اوہ سونے ہون اوہ ویر کیا دے رہن والے جدوں بیٹیاں اپنے باپ دے کرے آندیاں نے ادو ماپیاں نو چاواں تے چڑھ جاندیاں نے ادو چاہ چڑھ جاندے نے نان، حضرت فاطمہ تو زہرا میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دے کول آ گئیاں نے، میرے نبی نو چاہ چڑھ جاندے نے آپ نو چاہ چڑھ گئے نے، لیکن شام پیندی پئی نان جب شامہ پہ جاندیاں نے ادو ماپیاں نو ایویں تے خیال آ جاندا نان اج میری بیٹی پتہ نہیں اپنے گھر کیوں نہیں جا رہی نان، حضرت فاطمہ تو زہرا شام پیندی پئی ہے آپ فرمان لگے نے نی میری بیٹی فاطمہ پہلا کدی انی دیر میرے کرے نہیں سے آئی نان، آج کیڑی گل ہے آج انی دیر تک ہو گئی نان، آج شام پیندی پئی ہے، سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگیاں بابا میری نہ ناراض ہو کے آئیاں، میری نہ ناراض ہو کے آئیاں، میرے نبی نے اپنی بیٹی کی تربیت بھی کیتی ہے، نالے بھی فرما دیتا نان بیٹی فاطمہ ایویں اپنے کرے چلی جان جے شام پہن تو پہلا تینوں میرے گھر موت آ گئی میں محمد جنازہ بھی نہیں پڑھاواں گا، میں جنازہ بھی نہیں پڑھاواں گا، اسی تو اپنی بیٹیاں رخصت کرنے لگے کئی دن بیٹی پریشانی نہیں لینی، تیری ساس گل کرے اندے اگوں بھی بول پئی
سورا گل کرے تے اگوں بول پئی پریشانی نہیں تیرے 10 بھرا بھی زندہ نے ابھی پچھوں مر نہیں گئے جتے فاطمہ نال اتنا پیار آپ نے فرمایا سی فاطمہ جے میرے گھر تینوں موت آ گئی میں محمد جنازہ نہیں پڑھاواں گا تے نال اے بھی فرمایا سی آپ فرماتے ہیں فاطمہ کو بزا تم منی فاطمہ تے میرے جگر دا ٹکڑا ہے جنہیں فاطمہ نال پیار کیتا انہیں بھی جنہیں میں محمد نال پیار کیتا ہے جنہیں فاطمہ نو دکھ دیتا اوے بھی ہے جنہیں میں محمد نو دکھ دیتا ہے فاطمہ کو بزاب منی فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے میرے نبی حضرت فاطمہ نو کہنے لگے نہیں بیٹی فاطمہ جے تینوں میرے کر موت آگی میں محمد جنازہ نہیں پڑھاواں گا میرے نبی سیتا نکل گئے آمد جنت بھی اندر چلے جاندے رہے میرے نبی نو پتہ ہے میرے یار دکھوں اندر آ جانا انہاں دے پریشانیاں وہ ہور کرے نہیں جاندے مسجد اندر جاندے نے ساڑھے جوانوں دکھاں میں پریشانیاں آ جائنا اے چوہے مار گولیاں کھا لیندہ ہے اے نار دندر چھلانگ مار کے مار جاندہ ہے اے خودکشی کر لیندہ ہے اے اللہ دے رضا تے راضی نہیں ہوندہ اے مولا بیٹی دیویں اے زندہ ہی مار دیندہ ہے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم پتہ ہے اگر میرے یارانوں پریشانیاں آ جائنا اے مسجد اندر جاندے نے میرے نبی جلدی نکل پہنے مسجد نبی اندر چلے جاندے نے جا کے میرے نبی حضرت علی المرتضیٰ لیٹے ہوئے نے انج کر کے علی دے جسم دے مٹی لگی ہوئی ہے مسجد نبی اندر چلے گئے فرمان لگے قم یا بدتراب وہ مٹی دیا پیوا کھڑا ہو جانا وہ مٹی دیا پیوا کھڑا ہو جان حضرت علی المرتضیٰ کھڑے ہو گئے میرے نبی نے حضرت علی نال لے آنا آپ سیدان حضرت علی نو اپنے کرے لے کے آ گئے حضرت فاطمہ نال لے آن حضرت علی دے کرے بیٹھ گئے ادھر حضرت علی نو بٹھا دیتا ادھر حضرت فاطمہ نو بٹھا دیتا آپ فرمان لگے بیٹی فاطمہ بیٹا علی کیڑی گل ہے کیوں میں ناراض دین آپ کو اندر اتنا اختلاف کیوں ہو گیا ہے انہیں کیوں اختلاف ہو گئے کیوں آپ اندر ناراض ہوئے جین حضرت علی بول دے نہیں کتے محمدیاں گستاخیاں نہ ہو جان حضرت فاطمہ میرے نبی فرما دینے نہیں فاطمہ کہ بیٹا کیڑی گل لیں علی نہ کیوں ناراض ہو کے آئی ہیں حضرت فاطمہ کہنے لگیاں حضرت فاطمہ نہیں بول دیاں جتے بابا ناراض نہ ہو جائے نا میرے نبی فرما دینے اوہ میرے پتر اٹھو سلام تے کرونا حضرت علی اور مرتضیٰ دین حضرت فاطمہ تو زارا دین میرے نبی نے سلام کروا دیتی ہے آپ کا چہرہ دین اللہ نے پہلا ہی بڑا سونا بنایا ہے نام ایڈا سونا بنایا ہے آپ انج کر کے باہر نکلے نے صحابہ اکرام دیا نظران پہ گئی ہیں آپ کہنے لگے صحابہ اکرام کہنے لگے سونے تو تسی بگے بڑے جین آج کڑی گل لیں آج تو بڑے سونے بلک دے جین آج بڑے سونے بلک دے جین آپ فرمان لگے میں کیویں نہ سونا لگان میں کیویں نہ پیارا لگان اے زمین دے سینے دے سب تو بہترین جوڑے دن میں محمد صلح کروا کے آ رہے ہیں یہ تو کی پیغام ملیا کدی کو پریشانی آ جائے نا آپ دی بیٹی دیا گلاں نہ سن کے فیصلے کیتا کر نال اپنے بیٹے دیا بھی سن لیا کر دماد دیا بھی سن لیا کر سن کے فیصلہ کیتا کر کتے فیصلہ غلط نہ کر بھائی اے نہیں بیٹی کرے آگی روز کے تو بیٹی نے کہہ دیتا جو کہہ تو سچی ہے انہوں نے جا کے سنتے صحیح یہ آپ نے تربیت دیتی اور لوگوں نے پیغام دیتا لوگوں اے میں محمد نے اج کیتا ہے صلی اللہ سب کہہ دو صلی اللہ علیہ وسلم
حضرت علی المرتضی حضرت فاطمہ زہرا دی پھر زندگی کیسی؟ آپ زندگی گزارتیاں پئیاں نے سیدنا علی المرتضی دے نال نے ادھر کھانا تیار کیتا گیا ادھر دروازہ کھڑکیا علی المرتضی دا حضرت علی المرتضی باہر آ گئے نے آگے کہنے لگے کون ہے کہتا حضرت جی میں مسکین بھوک لگی ہے حضرت علی المرتضی نے روٹی انہوں دے دیتی ہے پھر آپ فرمان لگے نہیں فاطمہ روٹی اور تیار کرو نا حضرت فاطمہ نے روٹی اور تیار کر دیتی نا پھر دروازہ کھڑکیا جی کون ہے کہنا والا کہتا ہے حضرت جی میں یتیم آپ نے روٹی انہوں دے دیتی ہے پھر دروازہ کھڑکیا جی کون ہے جی میں کہتی ہوں روٹی انہوں دے دیتی ہے ایرنا دیا دان اس جوڑے دیا دان اللہ میں اتنی پیاری لگی ہے اتنی سونی لگی ہے اللہ نے قرآن بنا کے میرے پاک محمد تے اتار دیتا ہے اللہ کا قرآن کہتا ہے وَيُطِعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا اللہ نے قرآن ہی بنا دیتا اتنا دیا دان اتنی پیاری لگی ہے حضرت فاطمہ زہرا چکی چلا دیا ہتھاں تے نشان پہ جاندے نان کدی نہیں حضرت علی دا گلا نہیں سی کیتا نان حضرت فاطمہ زہرا اج دوروں مشکی دے پانی دے لے کے آندیاں اج جناب کندیاں دے نشان پہ جاندے کدی نہیں گلا نہیں سی کیتا نان اپنے باپ نو جا کے نہیں سی دسیا میری کدھر شادی کیتی ہے میں مونی کرو ملیا کی ہے کدی نہیں گلا نہیں کیتا ایک دن غلام آئے نے میرے سونے نبی کو آ گئے حضرت فاطمہ نو پتہ لگ گیا آگے حضرت سونے بابے نو کہن لگیاں بابا جی ہتھاں تے نشان پہ جاندے نے دوروں پانی لیانا پیندا ایک میں غلام ہی دے دیو وہ خدمت کرے گا فرمان لگے بیٹا اگر اس تو چنگی شاید آستے وہاں حضرت فاطمہ کہن لگیاں بابا وہ کیڑی چیز ہے فرمان لگے پتر ایک چیز دا دینا عمل تو کر لی میرا اللہ 5 انعام دے دے گا 5 انعام دے گا ایک عمل آپ فرمان لگے بیٹا جب اپنے بستر تے آ جانا ہے اپنے بستر تے لیٹ جانا ہے 33 باری پڑھنا سبحان اللہ 33 باری پڑھنا الحمدللہ 34 باری پڑھنا اللہ اکبر یہ معنی کی ہے سبحان اللہ اللہ تو پاک اے زمین دے سینے تے اگر ایک باری تو کسی دی تعریف کرے 2-4 باری تعریف کرے وہ بندہ راضی ہو جاتا ہے اے زمین دے سینے تے تو 33 باری اللہ دی تعریف کرے دس رب کیویں نہیں راضی ہوئے گا پھر بندہ کہہ دیتا الحمدللہ اللہ میں تیرے تے راضیاں اللہ سونیاں تو غربتاں دیتیاں نے میں پھر بھی راضیاں اللہ سونیاں تو بیٹے دے دیتے نے میں پھر بھی راضیاں اللہ سونیاں تو بیٹیاں جیاں لڑیاں اللہ دیتیاں نے اللہ میں پھر بھی راضیاں اللہ سونیاں تو حالات خراب کر دیتے نے دولتاں چھین لے اللہ سونے الحمدللہ اللہ میں تیرے راضیاں پھر بندہ کہہ دینا اللہ اکبر اللہ سونے تو سارا تو وڈا بندہ نے کئیاں نے کسے نو خدا بنا لیا کسے نے کسے نو خدا بنایا کسے نے کسے نو خدا بنا لیا کسے نے کسے نو منیا اے بندہ کہندا اللہ سونے روزیاں دینا والا تے تو ہے دولتاں دینا والا تے تو ہے ہر کام کرنے والا تو ہے اللہ اکبر
اللہ سونے تو سارے تو وڈا ہے، اللہ تو سارے تو اونچا ہے۔ اے بندہ کہہ دینا آسمان تو آواز آ جاندی ہے، جا تو ایک کم تو کیتا میں تینوں حج دا ثواب دے دیتا ہے۔ پہلا جرے نوے مل جاتا ہے، انہوں حج دا ثواب مل جاتا ہے۔ دوسرا سونے نبی دا فرمان ہے، اتوں آواز آندی جا میں تینوں صدقے دا ثواب بھی دے دیتا ہے۔ تیسرا جرے نوے ملتا ہے، انہوں عمرے دا ثواب مل جاتا ہے۔ چوتھا جرے سونے نبی دا فرمان ہے، اس بندے نوں اللہ پاک انہی ساریاں تھکاوٹاں دور کر دیندے نے۔ آپ فرمان لگے بیٹا فاطمہ اے اپنے بستر تے لیٹن لگیا اے پڑھ لیا کر، اللہ تینوں تیرے جسم دیا ساریاں تھکاوٹاں دور کر دیں گے نام تو صحیح ہو جائیں گی نام۔ حضرت فاطمہ تو زہرا نے پھر کیڑے کیڑے دکھ نہیں ویکھے نام، حضرت فاطمہ تو زہرا دے امید نہ گنے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دنیا فانی تو جا رہے ہیں۔ آپ فرمان لگے میری بیٹی فاطمہ نو بلایا جائے نام، حضرت فاطمہ آ گئیاں نے، میرے نبی جگہ فاطمہ آگیاں آپ استقبال کرتے متھا چم دے نام، میرے نبی جو اٹھن لگے نے، حضرت فاطمہ ویکھ رہی نے میرے سونے نبی کو اٹھا نہیں جا رہا۔ حضرت فاطمہ کہن لگیاں ہائے میرے باپے دی تکلیف ہے، ہائے میرے باپے دی تکلیف ہے، میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم فرمان لگے نے بیٹا فاطمہ آج تو بعد ہے تیرے باپ محمد یا تکلیفاں ختم ہو جان گیا، آج تو بعد تکلیفاں نہیں ہوں گیا۔ خیروں دن چل دیا میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دنیا فانی تو چلے گئے۔ لکھن والے نے لکھیا ہے کسی نے حضرت فاطمہ تو زہرا اس تو بعد ہنسدیاں نہیں ویکھیا مسکراندیاں نہیں ویکھیا، 6 مہینے تک آپ زندہ رہی نے۔ حضرت فاطمہ تو زہرا کسی نے ہنسدیاں نہیں ویکھیا مسکراندیاں نہیں ویکھیا۔ میرے سونے نبی دنیا فانی تو چلے گئے، زندگی گزرتی پئی ہے، 6 مہینے میں آ گئے۔ حضرت فاطمہ تو زہرا اپنے بستر تے لیٹی ہوئی ہیں، حضرت علی المرتضیٰ کو تشریف فرمانے۔ حضرت فاطمہ کہن لگیاں اے میرے سرتاج علی جی میں تواڈے کول قدمی ساری زندگی گرانی کیتا اے علی جی جے غربت آئیاں نے میں فاطمہ نے پھر بھی صبر کیتا، جے میرے تے مشکلات والیاں کڑیاں آئیاں نے علی جی میں کدی بھی تواڈا گلا نہیں کیتا، میں کدی بھی کسی کے نام نہیں لیا۔ حضرت جی ایک گل کرن لگیاں او میری مان لیا جان، حضرت علی کہن لگے اے فاطمہ دس تے صحیح نام کیڑی گل کرن لگی ہے۔ حضرت فاطمہ کہن لگیاں اے میرے سرتاج علی المرتضیٰ ایک گل کرن لگیاں میں دنیا تو جا رہی ہوں، میں پاک محمد اچے نبی دی بیٹیاں میں دنیا تو جا رہی ہوں، میں غسل بھی تسا دینا تے کفنی بھی تسا پہنانی ہے۔ آپ فرمان لگیاں اے میرے سرتاج علی المرتضیٰ میں غسل بھی تسا دینا ہے، میں کفنی بھی تسا پہنانی ہے۔ حضرت علی المرتضیٰ نے خیرے میں کی تنان آپ فوت ہو گئیاں۔ آپ نے فرمان لگے نہیں فاطمہ کیڑی گل نے کیوں انہیں گلاں کرتی پئی ہیں۔ حضرت فاطمہ تو زہرا کہن لگیاں اے میرے سرتاج علی جی میں سونے محمد صلی اللہ علیہ وسلم دی بیٹیاں اے چہران یا تے میرے باپ نے ویکھیا ہے یا میرے علی نے ویکھیا اور کسی پرائے بندے نے اس چہرے میں ویکھیا ہی کوئی نہیں۔ میں فاطمہ نہیں چاہتی میں فوت ہو جاواں، میں دنیا تو چلی جاواں، میری چار پائی دین میرے کفن دے پرائے بندے دی نظر پہ جاوے۔ کہہ لگی علی جی میں غسل بھی تسا دینا ہے، میں کفنی بھی تسا پہنانی ہے، میری میت میری چار پئی دن قبرستان اندر نہیں جانی، رات نو لے کے جانی ہے، اس واسطے پرائے بندے دی نظر ہی نہ پہ جاوے۔ ایسی حضرت فاطمہ تو زہرا کہنے لگی علی جی اے شکل یا میرے باپ نے ویکھی
تے یا میرے سرتاج علی نہیں ویکھی، اس واسطے غسل بھی تساں دینا، کفنی بھی تساں پہنانی حضرت فاطمہ کو زہرا دی۔ اے سیرت اج ساڑی تے صورتیں آلے کہانیاں لمبیاں لمبیاں یاد ہو جاتی ہیں، لیٹر مضمون درخواستہ فزکس کیمسٹری یاد ہو جاتی، نہیں یاد ہوندی حضرت فاطمہ دی سیرت سانو یاد ہی نہیں ہوندی۔ ساڑے گھراں دے اندر ڈرامے فلماں تے چلدی ہی نہیں، اج تک کدی کتاباں لیا کے اپنے بیٹیاں نو اپنی بیٹیاں نو اے نہیں دیندیاں حضرت فاطمہ دی سیرت تے پڑھو فاطمہ دی سیرت کی ہے۔ دعا کرو اللہ حضرت فاطمہ تے کروڑا رحمت نازل فرما دے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔